اوئے ہوئے ہوئے، اک دھپ وی چڑھ گئی ہے تے ایہہ بندہ ایڈا کوئی نحوسی ہے نا، ایڈا کوئی نحوسی ہے، دوبارہ تھوڑی ایہدی عادت بن گئی ہے۔ وے تلو، خانہ خراب ہو جاوے تیرے۔ ہاں، تلو۔ دیکھ لا، اس نحوسی نہیں کی میں اوندا دوپہرا توڑی۔ تیرے دڑے نوں دھسی پئی تھی۔ جیہڑا دڑا تینوں پیا ہویا ہے، آ ضابطہ پوی کنجے تینوں موت، کسے ٹائم تے کوئی چج دا کم کر ہی لیا۔ میں تینوں 70 واری آکھیا بھئی مینوں کچی نیندر دے وچ نہ اٹھایا کر۔ تیری کچی نیندر ہے۔ ہٹ، تیری کچی۔ اوتھے تاں آواز ہی ماری ہن۔ جی، میں آکھیا کچی نیندر آئی، غرق ہو جاویں۔ راتی 8 وجے توں سوں وئی نا، تیری نیندر نہیں پوری ہوئی، دوپہر اتوں آ گیا۔ اس گل دا وی دکھ ہئی جیہڑا میں 8 وجے سوں جانا۔ 2 سال تاں مینوں سکھ نال سمن نوں دتا۔ اجے تائیں اس آکھیا تیں تکلیفاں ہن۔ جیہڑا پٹی، کیہڑا تینوں 2 سال میں تنگ کیتا ہے؟ پر آ دس تیرا دھندا اے۔ او مینوں دھندا ایہہ ہے بھئی کم تے وگ گیا کر نحوسیا، گھر آٹا ختم ہو گیا، اج وی او پینو کول میں منگ کے لے آئی ہاں۔ جیہدی ایڈی سوہنی سوانی ہووے، اوہنوں وی کم کرن دی چاہی لوڑ ہوندی؟ غیرت کوئی نہیں، غیرت نوں دھو کے پیتی ودا۔ چاہے ایڈی سوہنی رن ہووے، او مینوں انہاں دے کول منگن واسطے بھجینا ہے۔ میری آس تے بیٹھا ہے۔ تیری آس تے نہیں بیٹھا، تیرے بھارے تے بیٹھا۔ او نو، میں دیہاڑی تے جاواں تے توں پچھوں فروٹ والے نوں لاویں۔ چلو، ہن وت میں شبو نائی نال پھسنی آں، جیہڑا گواڈی ہے نا، اوہدے نال پھسنی آں، اکھ مٹکا کرنی آں، اوہدے کول چار پیسے لے کے تینوں کھویساں۔ میں تیرے آنے چڑھ تے تیرے ہتھ تے رکھیساں۔ تیرے اتے 3.5 لکھ روپیہ لایا ہویا۔ ہن ہتھ کر۔ اے نا چوڑیاں پا کے بہہ ونج۔ آئے پھاتو، اے مینوں دس، اے ادارے تے اس واسطے بنے ہوئے نو؟ ادارے نوں کی کرنا ہے؟ قرضہ چینے آ۔ قرضہ چے؟ تے ہولے ہولے تار تے لاہ لیساں۔ ہولے ہولے لاہ لیسیں تے جے مامے آسن نا تیرے بوہے تے۔ اوئے گرمیاں تے جے تاں کڈھو، سردیاں میں دھندا کریساں۔ وے خدا تینوں غرق کرے، انہاں دیاں قسطاں تاں مہینے دیاں دیونیاں ہوندیاں، اگلے آ تے گھر دے بھانڈے۔ او پہلے دو قسطاں دے چھڈساں تے اس توں بعد ویکھیا جاسی، تے ہن مینوں سادے نہ ماری۔ انہاں کماں تے رہویں، انہاں کماں تے رہویں، بدعنوانی۔ اچھا، مڑ مڑ جیہڑی توں میرے پینو سجھینی ہے نا، اس پینو نال میں مک لیساں، ہن اوہدے لت رسی آئی۔ پینو نال توں مکی، مطلب پھیندی ویکھیں، پھیندی ویکھیں تینوں میں۔ او تیرا میں سائیں آں یا پینو تیرا سائیں؟ او میری بہن ہے، حق سچ دی، مینوں دلوں اوہدے نال محبت ہے۔ اچھا؟ ہاں۔ چلو ٹائم آیا تاں پتہ لگ جاسی بھئی کتنی اک محبت ہے۔ ہن مینوں سادے نہ ماریں۔ آ۔ اوئے اللہ میریا، میرے اس دے نصیب ہی نہ سڑے، جس دے میں تیرے نال شادی کیتی آئی۔ کسے نا فقیر نال نس جاواں، مویا نہ ہووے تاں۔ نی اماں، ہور سنا، طبیعت تیری ول رہندی اے؟ نی اماں، تینوں وی تاں نے آئے، ہزار واری تینوں سمجھائی دا ہے بھئی توں ٹائم تے دوائی لئی کر تے آپدی صحت دا خیال رکھ۔ جے توں ٹائم تے دوائی نہیں لونی تے توں زیادہ بیمار ہی ہوونا ہے، ہور بھلا توں کی ہوونا دس؟ نہیں، ایہی بندے صحیح ہوندے؟ نی میری ماں، میری گل سن، میں وی تیرے کول چکر لیساں دو ترے دیہاں نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چل اماں، میں ٹھہر کے کرنی آں تیرے ال فون۔ ہور سنا مانو، میں تاں بالکل ٹھیک آں، الحمدللہ۔ توں اپنا حال سنا، ٹھیک ودی ایں؟ نی بہن، میں وی ٹھیک ہی آں، شکر اللہ دا، جیہڑی گھڑی لنگھ جاوے شکر گزارنا چاہیدا۔ ہور سنا باؤ ٹھیک ہے؟ ہاں، بھرا تیرا بالکل ٹھیک ہے، آرام نال اپنے نیندرے سمدا تے اپنے نیندرے اٹھیندا ہے۔ اور کون جگاون والا تے کون اٹھاون والا، کیاں کیا ہے اونوں تنگ کرنا؟ میں تے میری بہن اونوں ذرا کو کم دے بارے آکھاں تے گل پوندا ہے۔ میں تاں تھکی کھلوتی آں اونوں آکھ آکھ کے۔ نی میری بہن، میری گل سن۔ آ ویہندی پئی اے شوکی، سارا دن کتے طرح لور لور پھردا ہا، تے میں تاں کڈھائے نی بینک چوں پیسے، آ جیہڑے قسطاں تے ہوندے۔ ہن ہک منٹ گھر نہیں ٹکدا، سارا دن کم کریندا ای، قسطاں وی آرام نال لہندیاں پئیاں۔ آ ویکھ لا، سکھاں نال گھر بیٹھی آں۔ تے میرا تاں مشورہ ایہو ہے بھئی توں وی اینوں آکھ بھئی کڈھا پیسے۔ ایہو گل دا تاں مشورہ میں تیرے کول لون آئی آں۔ اس مینوں آکھیا بھئی لون کڈھا۔ تے میں آکھیا میں پینو بہن کول جا کے پچھنی آں بھئی ایہہ گل صحیح ہے کہ غلط ہے۔ میں کڈھا لواں کہ نہ کڈھاواں؟ نی ماں نور، توں بالکل پریشان نہ ہو۔ جو تینوں آپ آہنا نا بھئی آپاں پیسے کڈھائیے، تے کملی آ، توں بھل نہ، توں پیسے کڈھا لا۔ آکھیں مڑ اینوں آئی جیویں بندے نوں ٹٹیاں نہیں لگیاں ہوندیاں تے بندہ بھج بھج کے واش روم نوں سر دیندا ہے۔ ایویں بھج بھج کے دیہاڑیاں کرسے۔ وت تاں میری بہن ایہہ مشورہ بالکل چنگا ہے۔ اس مینوں دمی نال آکھیا ہے تے میں آکھیا میں نہیں کڈھیندی۔ ہن میں جا کے اونوں آہنی آں بھئی پیسے مینوں کڈھا کے دے۔ آپ تاں سکون نال منجی تے بہساں نا۔ آ میں 24 گھنٹے جیہڑی ٹھالی چائی ہوئی ہے نا، کدی کہن والی آٹا دے چا، کدی کہن والی مرچاں دے چا۔ میں انہاں توں تاں میری جان چھٹدی۔ ٹھیک ہے میری بہن، میں جانی آں، میں تیرے کول صرف مشورہ لین آئی آں، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، ہن رکھ لے نا۔ ٹھیک ہو گیا میری بہن، بڑی مہربانی۔ اللہ جانے ایڈی کیہڑی مجبوری بندے نے پچھے ٹرن the. S دفعہ سختی بڑی اے، صاحب نے کہیا اے کہ کیس نہ نہ ہوئے تہاڈے کول تے تہانوں نوکری توں کڈھ دتا جائے گا۔ تے ایس دفعہ آپاں نویں کیس کرنے نیں تے اپنی نوکری بچنی اے، تے نہیں تے اپنی نوکری خطرے چ اے۔ تے ایہہ ہن کھلوون the time کوئی نہیں، تاں جو نکلیے۔ چل۔ اوکھا سوکھا دل وی لچائی ودے ہائیں، گزریا وقت بھلائی ودے ہائیں۔ ہن ساڈی زندگی چ نہ آویں، اسی تینوں ذہن توں لاہی ودے ہائیں۔ یاد نہ آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، اسی بینک توں آئے آں، اسی قرضہ دینے۔ او بھائی، ہیلو۔ اساں تاں نہ کسے دا لینا تے نہ کسے دا دینا۔ بینک آلے راہ تاں نہیں بھلے ودے؟ نہیں، نہیں، اسی اس پنڈ چ آئے آں، قرضہ دینا اے۔ کوئی بندہ ہے کوئی ایتھے کوئی جیہڑا کینوں قرضہ چاہیدا ہووے؟ قسطاں تے؟ قسطاں تے۔ تے قسطاں تے آئے لبھ سکدی اے سانوں؟ نہیں، نہیں، قرضہ دینے، قرضہ۔ صرف پیسے دیندے ہو؟ تے پیسے۔ ایڈے آؤ۔ تسی تاں انج میرے لو فٹیاں ویہندے ہو جیویں لمبراں دی داں مریتنی ویہندی اے۔ السلام علیکم۔ وعلیکم۔ دوویں بھین بھرا ہو؟ نہیں، نہیں۔ ہور؟ اسی کٹھے جاب کرنے بینک وچ۔ تاراں تے نہیں رلی ہوئیاں؟ نہیں، نہیں۔ ویکھ لیں۔ اگے جا کے بھاویں رل جاون، رلی ہوئیاں نیں۔ ہیں؟ اے سر آئی ویلا۔ تسی قرضہ لینا؟ قرضہ تاں اسی لے لیساں، تہاڈا طریقہ کار کی؟ طریقہ کار بھائی ساڈا ایہہ ہے کہ اسی قرضہ دینے آں تے ہر مہینے دی پہلی تاریخ نوں اسی قسط لینے آں۔ اچھا۔ تے اگر بندہ قرضہ دین دے وقت وچ، اچھا، فوت ہو جاندا ہے، مر جاندا ہے۔ جیہڑا لین آلا یا دیون آلا؟ نہیں، نہیں، لین آلا۔ اچھا، لین آلا۔ دین آلے تے اسی ضرور مرنا۔ جیہڑا مر جاوے بندہ، اسی اوہنوں قرضہ معاف کر دینے آں۔ اچھا۔ بلکہ 50,000 روپیہ بینک اپنی طرفوں دیندا اوہدے کفن دفن واسطے۔ اے بلوں تھدو دی، 50,000 پلیوں وی دیندے ہو؟ ہاں جی، 1.5 لکھ روپیہ قرضہ وی معاف۔ اچھا۔ اور اسی 50,000 پلیوں وی دینا اے۔ اوئے اتواری بھائی تے مائرا۔ اچھا۔ تے فارم فل ہونا اے۔ ہاں۔ تے تسی قرضہ کڈھانا اے فیر؟ اساں تاں کڈھانا اے یار، ہور ایتھے اساں تھیا تینوں بہایا تے اس واسطے۔ اس میرا پاسے دے تائیں حد اے۔ یار، اس لا تیرا نام نہ اتنے ساڈے وی قسمت چمک جانے۔ ہاں؟ آج توڑ دیون آیا بیٹھا ای۔ کی دے؟ قرضہ متاں اینوں سمجھے۔ چل۔ او لیسیں تے میں تیری آندراں نہ کڈھ لیساں۔ تیرا میں ساہ چھک لینا کسے در ویکھسیں تاں۔ اچھا، ہن انہاں دے سامنے لڑ نہیں۔ اچھا، ہن تسی انج کرو، تسی جی سائیں بہو۔ جی، جی۔ اسی اینوں اندر لے چلیے تے کیس شروع کریے۔ یا تساں وی نال ٹرنا؟ نہیں، نہیں، میں نال ہی ہوواں گا۔ اچھا، تساں نال ہی ہونا۔ چلو۔ لیکن چلو، آؤ۔ چلو بھائی تسی۔ اول، اوئے اگاں تاں چل، ادوں تینوں کتے پئے بھوندے نیں، فٹی ہوئی ہے۔ ہاں؟ کیس دی حد تک رہویں، ایہہ آنے پھاڑ پھاڑ کے نہ ویکھیں، آکھیں میری بہن۔ او میری واسطے انج جیویں لوکاں دی دھی بہن۔ لوکاں دی بہن دھی نہیں، تیری دھی بہن ہے۔ اچھا چلو میری وی تاں۔ او تے کنجی ٹر اگاں۔ جلدی آ۔ تے اینوں وسدی تیرا بیڑا بڈے بھائی۔ صابن لون گیا ہاں کہ اللہ جانے کیہڑی پھپھی دے کول بہہ گیا تے ہالے نہیں آ مویا۔ اینوں تاں آ لین دیندی تے مڑ میں جاڑ کرساں نا جیویں کرن دا حق ہوندا۔ اے لوکاں، اسی تیرا گھر پھرول کے آئے تے توں ایتھے بیٹھی ایں۔ بینا بہن، مینوں اج نا تیرے نال اک بڑا ضروری کم پے گیا اے۔ خیر دا؟ خیر دا ہی اے۔ نہیں آ جیہڑے قسطاں وسطاں آلے نہیں آئے ودے، ہاں، پیسے دیندے تے مہینے دے مہینے لیندے نیں۔ تے میری بہن، او ضمانت تاں ساڈی دے جا۔ ضمانت ہووی تیری؟ نی تیری کھٹی چ اک تاں نہیں چبھیا ہویا؟ توں کی مینوں پاگل سمجھی کھلوتی؟ میری بہن، میری نہ گل سن۔ میں تاں کدی کسے بہن بھرا دی ضمانت نہ دیواں تے تیری ضمانت میں کیہ توں دیواں؟ تہاڈا کوئی اعتبار ہے؟ میں بڑے مان تران نال آئی ہاں، مینوں پتہ ہے بھئی میری بہن میری ضمانت دیسی چا، نہیں اسی کوئی بھج نس جانا ہے۔ نی میری بہن، سدھی نوں ہوندیاں ہمیشہ مرچاں، سمجھ آندی پئی نا؟ لیکن میں تاں سدھی گل تیرے نال کریساں، بھاویں تینوں کاوڑ لگ جاوے، میں تیری ضمانت کوئی نہیں دیونی۔ جا کوئی ہور دی لبھ۔ آ ویندی پئی ریاضو دا، ریاضو دا تے پتہ ہی نا، اوندی ضمانت میں چائی، او قسطاں مینوں بھرنیاں پئیاں، او ذلیل کیتا کہ نہ کیتا؟ نی بہن، اوئے میں تیری منت کردی پئی، ساڈے بڑے اوکھے ڈنگ ٹپدے پئے نیں۔ نی تیرا احسان ہوسی، ایدوں میرے لو تینوں دھوکا نہیں لبھدا۔ میں تاں تیریاں منتاں دے ہڈوں نہ وسدی۔ اس وی میریاں منتاں بہوں کیتیاں ہن تے میرے پیریں ڈگیا کہ بہن اللہ دا ناں جیویں جاننی ہے، میری اک واری ضمانت دے چا، میں جانا تے قسطاں جانن، سمجھ آندی پئی؟ نی تینوں ایہہ تاں پتہ توں پٹھان کول مینوں ڈنگر سیٹ چوا کے دتا ہے تے میں تینوں پیسے پون دتے ہن، میں آپ دتے ہن۔ نی میری بہن، میری نہ گل سن۔ توں بھاویں ڈمیاں سائیڈ تے دتے ہن تے بھاویں جیہڑے مرضی دتے ہن، سمجھ آندی پئی نا؟ میرے سامنے پئی نا، توں گل توں اوہنوں دے چا، کچھ نہیں ہوندا، گارنٹی دے چا، او دے گی قسط، نہ دیوے گی تے میرے کول لے لئیں آ کے، ٹھیک ہے نا توں؟ تے توں پہلاں ہی دے دے کھاں اوہنوں۔ تیری لگنی، میری نہ لگنی، میں وی بینک چوں قرضہ کڈھوایا ہویا وا۔ توں دے چا، کچھ نہیں ہوندا۔ نی چپ کر جا، نی چمچی دا منہ والی، اور کی دیں گی تے؟ لے لی آ نی چلیے، اے خود اندر جائے۔ میں پتہ نہیں کی بنا کے آئی آں، سو تے کو ویکھ بے دید ہوئی کھڑی۔ دفع ہو، مگروں لوا نی، کسے ہور نوں ٹکر لیندے۔ چل چل، دفع پراں، دد جائی اور بھجی آئی۔ قسطاں تے میری ضمانت دے تے کھس جائی نہ ہووے تاں بھجی آئی اور دماغ خراب کرن۔ اک شوقی کتی ہے، او پتہ نہیں کدھر دفع ہو گئی، کدھر نہ دفع ہو گئی۔ اک اس میرا دماغ چٹ لیا تے اک اے بھجی آئی گلر جئی۔ بس باہر اندر پیا تے موت پئی، باہر نکل۔ اوئے ہوئے ہوئے، کی ہو گیا تیرے، کی موت کی پئی وی ہے؟ تیرے دھیاں دا قسط دے۔ او تیرے مامے اول اندر پیا رہیا، اگر نکمے توں گھر چھڈیا کی ہے؟ توں میرے پیکے بکری ویچ لئی، کاں ویچ لئی۔ توں ہن میری ماں ویچن لگیا کھڑا، نکمے نکھتو۔ توں چھڈیا کی گھر وچ؟ او کتی رن آکھیا، میں اگے تیرے پیکیاں دے 4 4 طریقے چ بھردا رہیا۔ قسطاں ساری میں آپ کم کر کے بھرے نا۔ میں مال میں توں ہے ہونا، تیرے وچ پتر۔ بیٹھا بیٹھا سا جا۔ گراڑے بھری وقت توں کردا کی ہے؟ توں دس تاں سہی، میں لوکاں دی نوکریاں کر کر کے، محنتاں کر کر کے میں گھر بنایا۔ توں میرے گھر نکما پا گیا۔ اوئے ہوئے، کیا کسا نیند وی تباہ کر چھڈے۔ چلو میں کم تے جانا، او آنا توں نال اولا ٹولا کر کے نا، توڑ چھڈی دکان نا، فکا نوں بہت دیساں قسط۔ تے میں انہاں کوئی چنگا، او تیرے مامے تے دونے تاں گھر دیاں سوتاں وی لے جانیاں نے۔ او جندرا مار کے نکل۔ جندرا مار کے نکل جا۔ سچ آہندن، دھی بھین دا پیسہ تے بھوئیں دا پیسہ۔ اے کدی وی اس ہتھ نہیں چوتا چھڈیندا۔ اوئے ادا آ وی جا۔ ہاں سنا۔ کوئی نہیں، او کسے پاسوں کوئی نہیں ملے، کسے ادھار پالا نہیں دتا۔ انہاں آکھیا اسی دیونا ہی کوئی نہیں، اگے ہر پاسوں لے کے میں کھادی بنی۔ تے او پینو نال جیہڑیاں تیریاں بھیڈاں ساجیاں، اس وی جواب دتا؟ او کتنی ویری دیوے شودی، لون، مرچاں، تیل، صابن، ہر شے تے دیندی ہے۔ لوکاں نوں تاں دیندی پئی ہے، ساڈی واری اونوں سپ لڑدا پیا۔ کی مسئلہ؟ پیسے۔ سدھی گل کیتی کر نا، جیہڑی پہلے والی گل ہوندی او بعد وچ کرے نا، تے جیہڑی بعد والی ہوندی او پہلے کرے نا۔ اچھا، ہن گل انج اے۔ میں سنیا بھئی انہاں نوں پیسے نہ دتے نے، تھانے وی پھسا لے گئے۔ آ کے اج او ویکھیں بھئی ساڈے نال حالت کی کریندے نے، انہاں دھی بہن ہک کر دیونی ہے، انہاں بہوں بے عزتی کرنی ہے۔ توں مینوں جتنا پیار کرینی، آہندی نا، میں تیرے واسطے جیساں تے تیرے واسطے مرساں۔ اج مر تے وکھا مینوں۔ جیون والی تے مر کے، ہاوے، توں میرے مرن تے خوش ہے؟ تے مڑ او پہلی راتی جیہڑیاں گلاں کیتیاں نی، او صرف لوکاں نوں وکھایا ہی آ۔ وے، اوئے، او تاں بندہ ویسے قدرتی مر ویندا، اللہ مار لیندا۔ ہن توں مینوں اپنے آپ ماروں ہے، اپنے ہتھاں نال ماروں ہے۔ توں میری خاطر جٹ وی نوں مار سکدی؟ جٹ اک تاں قربانی دے لیساں، جٹ اک قربانی دے، 1.5 لکھ وی معاف ہونا ہے تے 50,000 انہاں ہتھوں میں ہتھوں لیساں۔ لمی ہو میں تاں سدھی ہو۔ آ منجی تے۔ تیرا ہر ویلے ہی اودے ہی دھیان رہندا بھئی شاید چھپری چ لمیا ہوونا سمن واسطے۔ ایتھے رہو۔ جلدی سا۔ او جلدی تارو، آون والے نو۔ بالکل تو سدھی ہو گئی۔ ہن تیرا ساہ جیہڑا ہے، او ہن توں زیادہ نہ گھٹیں۔ سدھی رتن۔ اوئے کتھوں لبھیا نظری آلی نورا؟ آ کتھے گئیاں میریاں واڈڑی دے دان؟ یا بھائی ساری بلا۔ آ راتی ساری میری ستی ہے۔ آیا تاں بالکل لم زخمی ہوئی پئی ہے۔ تینوں اللہ تو ہے۔ اودوں پہلی نہ بابا۔ اے توں چہرہ ویکھ لا بسدا۔ اے میرے کول چنگی بھلی تے گئی ہے، نی مینوں کوئی دسے۔ کی آیا لالا اینا؟ کی پچھدی؟ اے میرے بچے چنگے بھلے کی آ؟ کسوں لا تے ریالی نورا۔ او میرا دلدن سیب، او میرا کابل دا پٹھان۔ میں تے کدے فون چار سیڑیا، کوئی آ جاندے۔ بہت دھان دی والے بندے وا کتنی بار لائے۔ السلام علیکم باؤ، تے جاتے ہیں یا دستے ہیں؟ اللہ اللہ۔ السلام، تہاڈی قسط نہیں آئی نا، تیری پھوپھی لمی ہوئی پئی ہے۔ توں مینوں اے دس، تیری میری پہلے گل ہوئی آ نا، بھئی اگر قرضے لین والا مر جاوے تسی معاف کریندے ہو تے 50,000 ہتھوں وی دیندے ہو۔ یار، تہاڈی تاں پہلی قسط ہی نہیں آئی، اسی کیویں پلوں دئیے؟ میرے دادے نوں 14 سال ہو گئے ہن میرے نال پرنیاں، پر رشتہ کدی نیڑے ہی نہ آیا۔ تے تساں جناب جیہڑا قرضہ دتا ہے نا، تہاڈی وجہ توں مر گئی ہے میری سوانی۔ ہن ایہہ کم کرو، 50,000 روپیہ دے تے ایتھوں لت پٹنے نے۔ اور ایتھوں نہیں۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔